بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید اے مینوں میرے سارے ویکھن والے بھین بھائی ٹھیک ہون گے۔ اللہ پاک ساریاں نوں ہسدیاں وسدیاں رکھے، دعاواں چ سانوں یاد رکھیا کرو۔ اللہ پاک خوش رکھے۔ روٹین ساڈی کی ہونی اے کہ بس چلے آں تے آئے آں، چلے آں تے آئے آں، کدے سبزی دا، کدے روٹی دا۔ اور ہن وی ایہی اے کہ ناشتہ وغیرہ کیتا تے روٹی کھانی، اپنا روٹی کھانی اے کرنا پیا۔ روٹی کھان دا اک رولا رہندا اے۔ باقی رکشہ وغیرہ چلا کے چلے آں، ٹاکی ٹوکی ماری اے، صفائی کیتی اے بچیاں نے تے لے کے چلے آں میں تے بھائی جی۔ باقی عاصمہ دا وی اوہ چلی اے کدے ڈاکٹراں کول رپورٹ کرواؤن واسطے۔ تے عاصمہ نوں علیحدہ گھلاں گا میں، کیونکہ بچے نیں ایتھے، بچیاں نوں کدے بس آہرے لانا اے۔ تے میں بعد چ جاواں گا، پہلے عاصمہ جاندی اے۔ اور ڈاکٹر کول جاواں گا، رپورٹ وغیرہ کوئی کروانی اے۔ تے اگر ڈاکٹر ملے، 4 وجے ڈاکٹر بہندا، 4 تے ملے گا تے چلو پہلے اوہدا ٹوکن لینا پیندا۔ تے لگی دی اپنے سامان سمون کم کم تیاری تیوری کرن۔ غفران نے وی سوٹ بدل لیا۔ غفران، کپڑے پہن لیے، آپ نے بھی جانا ہے یا ویسے پہن لیے؟ آپ نے بھی جانا ہے؟ ہاں جی۔ لو، او فاطمہ، فاطمہ کیا بن گئی؟ یہ دیکھو جی، ہماری فاطمہ، فاطمہ کے بھی شوز بوٹ ہے۔ او بوٹ تے پائے نئیں۔ ہاں، ٹوپی بھی۔ میں نے بوٹ پائے ہیں۔ ٹھنڈ ہو گئی ہے۔ میں نے بوٹ پائے ہوئے ہیں۔ اچھا، پائے، ہاں، یہ پہنے ہوئے بوٹ، یہ دیکھو۔ میں پہنے ہیں۔ ہاں، آپ نے پہنے ہیں؟ ہاں جی۔ ٹھیک ہے۔ دیکھو کہ سردی ہو گئی اے تے سردی وچ نا فیر اوہ ٹوپیاں پا کے رکھو تے نکلو۔ تے ساڈے گھر ویسے دھپ آندی کوئی نئیں۔ اسیں پنڈاں چ کی رہن ڈئے، اسیں وی ہن شہراں چ وڑ گئے آں۔ برا ہو گیا۔ تے پھل لگے بڑے سوہنے لگدے پئے نیں۔ اور نرسری جو اج کل دے وچ وچ نا میں جانا نال نرسری چ نا گلاب اک دو ہور لے کے آنا، پیلا جیہڑا ہوندا اے یا تے سفید ہوندا اے، اوہ لے کے آنے آں، اوہ وی لانے آں۔ میں اج ای کل دے وچ جانا، ویکھ کے آنا بھلا کی ریٹ روٹ اے، کی حساب کتاب اے۔ آ میں ہن کی لبھنی پئی ایں، کراواں کال فیر میں؟ اندر نے بتی گئی دی، ہنیرا اے، ساڈے نظر نئیں ککھ وی آندا۔ آ میرا بوٹ۔ ہاں، لے لیا۔ ہاں، ہاں، ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے، پہن لو، پہن لو۔ میرے کول نئیں پائے جاندے۔ کیوں؟ اینے اچے ہو گئے آ تے۔ اینے اچے ہو گئے نیں؟ اچھا، اچھا، چھوٹے ہو گئے نیں؟ ہاں جی۔ ہاں۔ لو جی۔ پتہ نئیں کی لبھے۔ پیک کر لیں۔ ایہہ پیر ای پیک کرن والی گل اے۔ میں بھائیو گھروں میں آیا رکشہ چلاندے چلاندے نارووال دا چکر لان آ گیا۔ نارووال دیاں سواریاں مینوں ملیاں۔ نارووال ہسپتال نے آنا، کوئی چیک اپ وغیرہ کرانا اے۔ اور پہلے ای میں نارووال دا چکر پہلے وی لایا، ساڈا 30 کلومیٹر ہیگا نارووال۔ تو سواریاں ملیاں تے ہن میں کھلوتا، ہسپتال چلے گئے نیں۔ تے میں کھلوتا ایتھے باہر کھلار کے انتظار کر رہیا۔ اوہ سول ہسپتال، سرکاری ہسپتال، ڈسکہ ہسپتال اے نا وڈا، ایہہ نال ہیگا تے ایدھر پرائیویٹ اوہ بنے ہوئے چھوٹے چھوٹے کلینک بنے نیں۔ ایہہ ڈاکٹر صاحبان جیہڑے نیں اوہ ایدھر وی ڈیوٹی کردے نیں، جدوں بعد چھٹی کردے نیں ایدھر وی اپنے الگ الگ کلینک اے، اوتھے وی بہندے نیں۔ تے لاگے اس ہسپتال لاگے اپنا نظام فٹ کر لیندے نیں۔ بس نظام اے چلیا ہویا، رڑھیا ہویا۔ تے ہسپتالاں دے، سرکاری ہسپتالاں چ وی بہت زیادہ رش اے، میں ویکھدا پیا سی لائناں لگی دیاں، رش اینا کو کہ حساب کرن تے باہر پرائیویٹ وی فیر کئی جنہاں کول پیسے پوسے ہوندے نیں، اوہ پرائیویٹ وی آ جاندے نیں۔ اور ڈاکٹر صاحب وی کہندے نیں کہ جناب صحیح طرح ملنا ہوئے تے پرائیویٹ آ جاؤ، ساڈے لاگے ہیگا، کوئی سامنے کسے نے بنا لیا، کوئی ایدھر بنا لیا۔ تے ایہہ نظام اے۔ باقی میں وی انتظار کرنا پیا، پتہ نئیں ویکھو کنا ٹائم لگدا اے۔ ایہہ ساری ایہہ پرائیویٹ بنایا، ایہہ سرکاری ہسپتال دی بلڈنگ اے۔ ایدھروں نا ایہہ دیوار اے، باقی پرلی سائیڈ نوں سارا پرلی سائیڈ نوں ہیگا ہسپتال۔ تے دیوار اے سرکاری ہسپتال دی، ایہہ گلی ایدھروں نال دی نکلدی تے گلی وچ وی کوئی کلینک نیں، کوئی چھوٹے، کوئی سامنے وی ہسپتال ہیگے نیں اور میڈیکل سٹور نیں نارووال دے۔ ایہہ نارووال دا سین اے تے میں رکشہ رکشہ چلاندا رہنا، میں نارووال دا سین تہانوں نئیں دکھا سکدا مکمل۔ کوئی کیمرہ ایسا ہووے جیہڑا اگے فٹ ہوئے تے فیر بندہ ریکارڈ کر لیندا اے۔ تو بھین بھائیو، شام کافی ہو گئی اے تے میں نارووالوں آیا کوئی 10 منٹ ہو ای گئے نیں۔ نارووال میں آیا، سواریاں ایتھے لاہیاں نیں، ماشاءاللہ ٹھیک اے، اللہ دا شکر اے، روٹی لبھ گئی اے، اللہ پاک نے روٹی رزق دے دتا، اللہ پاک دین والا ہوندا اے۔ تے میرے بھین بھائیاں دا بڑا شکریہ جیہڑے دعاواں کردے نیں میرے لئی اور میرے لئی نا کوشش کردے نیں۔ باقی صبح دا چاہ تے اج آٹا مکیا ساڈا تے روٹی نئیں سویرے پکی تے آٹا ہلے وی نئیں آیا، آٹا ہن وی میں اپنے کم چ دوڑ چلے آیا۔ تے چاہ تے رس سویرے کھادے سی بچیاں نے۔ تے عاصمہ ہن شامو شام اگے سارے ہنیرے ہوئے پکاندے تے ہن وی شام ہو گئی اے، اذاناں ہون والیاں نیں۔ تے شامو شام ای نیانیاں پکا دتے نیں چول وغیرہ۔ ایہہ ساڈا، ایہہ ویکھو، تہانوں ایہہ بچپن یاد آندا ہونا، بیٹھے ہوئے نیں باہر، چلھا بالیا ہویا، ماں بیٹھی اے ایہناں دی۔ تے ساڈا وی ایہہ سسٹم ہوندا رہیا گھر دا۔ تے کدے ویکھنے اپنا بچپن یاد کرنے۔ ہاں فاطمہ ویکھو، اوہ ہینڈ کے ساتھ ای کھا رہی اے چاول، دیکھو۔ ہاں، ایہہ چاڑھ چاڑھ کے نا۔ ہاں، گرم ہے۔ میں چمچہ دتا سی، کہندے میں چمچہ نہیں لینا، میں نے ایسے کھانا ہے، اور غفران بھی کھا رہا ہے۔ تے دال، ہاں؟ بچے سارے کھا لئے۔ ایہنے دال اوہی پا لئی اے جیہڑی ہے سی پئی دی۔ ہاں، کل دی دال پئی سی نا تھوڑی ساری، تے اوہی بچیاں نے پا لئی اے۔ آہو۔ میں ایہہ نال کڑھی بنا رہی آں، نویں چول نال پیچ دی کڑھی بنا رہی آں۔ ایہہ سالن میں پکا رہی آں ویسے، تڑکا بھن رہی آں میں۔ ایہہ دیکھو۔ آہ تڑکا چ ایہہ تھوڑے آلو پا لئے نیں، ہیں؟ ہاں، آلو پا لیا میں اک وچ، تے صحیح ہو جائے سواد۔ نہ سنگنی ہو جائے۔ میرے بھین بھائی کوئی سمجھدے ہونے آ یا نہیں سمجھدے کوئی۔ ایہہ نویں چول ہوندے آ، اوہدے پچ نچوڑی جاندی آ نا، پانی نچوڑیا جاندا، اوہدی کڑھی بنائی جاندی آ تے اوہ واہوا دناں، کافی دناں میں وی کہن ڈیا سی تے اوہ بنا لئے نویں چول، آسمان لیاندے سی اپنے نا گھروں۔ اوہ پکائے نیں تے اوہدے پچ دی کڑھی، میں سب چنگا اے۔ پر بچیاں نوں صبح دے فیر اوہ چاہ رس کھادے تے بھکھ لگی تے چول پہلے پک گئے نیں، کیونکہ پچ نچوڑنی ہوندی اے۔ تے اوہ چول پا کے کھا لئے نیں، میں وی پائے نیں، مینوں وی بھکھ لگی ہوئی سی۔ باقی حرم کدھر گئی اے؟ واش روم چ چل گئی اے؟ ہاں جی۔ کھاندے نہیں اوہ بچے۔ اچھا جی، آہ پائی اے۔ پچ پا لئی اے میں جی۔ ہاں، چل، ٹھیک اے۔ میں اپنے واسطے تھوڑی جیہی رکھی اے پین واسطے۔ ایہہ پینی اے توں؟ ہاں جی، پیندے نیں، بڑا مزہ آندا اے پین دا، نویں چولاں دی پچ۔ ایہہ نویں چولاں دی پچ دے جناب، باقی اینا کو پکانا بس سالن؟ ہاں، اینا کو سالن پکانا اے، سالن ہنے چاولاں نال کھادا جانا اے صبح۔ چول زیادہ نہیں لگدے کتے؟ چول زیادہ کوئی نہیں، سالن وی بہت اے، بچے نہیں کھاندے، بچیاں نے کھا وی لئی اے، ویکھو۔ ہاں، کجھ کھا لینے، کجھ داماں نے کھانی، کجھ توں نہیں کھانی تے۔ ٹھیک اے، کھاؤ۔ چلو ٹھیک اے جی، بن ای گئی اے، تیار ہو گئی اے لگ لگ تے، میں وی پا ای لواں۔ میں کھا کے، میں جا کے نا سلنڈر بھرانا، میں رکشے نال اپنا سلنڈر لایا ہویا تے سلنڈر خالی ہو گیا، میں نارووال چکر لا گیا تے خالی ہو گیا تے میں سواریاں اوتھے لائیاں، فیر دوبارہ ہن شہر جانا، بھرانا جا کے، مینوں جلدی اے، شام ہون ڈئی اے۔ میں بھی دیکھوں۔ تے ایہہ دیسی ساڈا کو ماحول اے، ویسے اج پکائے پچ دی کڑھی تے چول۔ ہیں؟ ایہنوں کہہ رہی آں، چمچہ لے لے، لیا تھوڑی جیہی پا داں کڑھی۔ بلب وی باہر لانا، باہر اینے وائرنگ وورنگ کروا دے، بلب لایا کوئی، وائرنگ کروائی پچھے کمرے دے، زمان بلب باہر، لائٹاں باہر میں پتر۔ زمان اپنے کم لگا رہندا اے۔ ہاں؟ ایہہ کڑھی میں غفران نوں پا دتی اے، دیکھو۔ آہو۔ چلو، ایہنوں میں نہیں پایا، سکے سکے چول نیں۔ میں اوتھے آلو دے گرم کردے پا دیاں۔ سواد تے گرم ہوئے نہیں آلو۔ چل ٹھیک اے، کوئی نہیں۔ میں ہور چول کھانے آ۔ اچھا جی۔ ہاں۔ میں تو ہور چول کھانے آ۔ آپ نے بھی ہور کھانے ہیں؟ اچھا، تو صحیح ہوگا۔ اچھا، زمان، سالے لکڑاں دی اگ سیکو تے نالے بالو۔ ایہہ الگ الگ۔ پاپا، تسی وی کھاؤ، تہاڈے وی چول ٹھنڈے ہوئے نیں۔ اچھا، میرے ٹھنڈے ہوئے نیں۔ لو جی، کہندے پئے میرے چول پا رہے نیں تے میرے ٹھنڈے ہوئے نیں۔ میں ہن سالن دیکھ لاں، سالن گرم گرم پاواں، فیر اذاناں وی ہون والیاں، میں اوہ دکاناں بند نہ ہو جان، میں کتے آساں۔ تسی گیس بھکاؤ جلدی تے آ کے کھاؤ۔ آلو والی روٹی بنا رہی آں میں۔ آلو راتیں ابال لئے سی، چلھا بالیا سی تے اوہ میں نال ای چلھے تے آلو وی ابال لئے۔ تے فیر ہن صبح کٹے آلو، لون مرچ مکس کیتی اے وچ، ہری مرچ، دھنیا پا کے تے آلو والی بچیاں نوں روٹی بنا کے دے رہی آں۔ کدی مولی والی وی بنا لینے ہونے آں پرانٹھا۔ ایہہ کہ ہن مولیاں والی ویسے بچے گھٹ کھاندے نیں، ہن کہہ رہے سی کہ آلو والی بنا دیو۔ میں آلو والی بنا رہی آں، بہت مزیدار۔ صبح ناشتہ والا ای اے۔ ہاں جی، صبح دا ناشتہ۔ نال ویسے چاہ، بچے کہندے پئے سی کہ چاہ ہوئے۔ تے چاہ نہیں اج بنائی؟ چاہ نہیں اج ہوئی۔ ویسے پراٹھے نال چاہ دا مزہ آندا اے۔ چلو کوئی نہیں، کھا لینے جی، کھا لینے، کوئی ادھر بہہ کے کھا رہیا، کوئی ادھر بہہ کے کھا رہیا، ایہہ نظام اے۔ باقی مولیاں تاں لے لئیاں سی۔ ہاں، میں مولیاں وی ہنے ای آیا ای اے بابا۔ اچھا۔ پتہ نہیں کتھوں لے کے آیا، کتھوں دا آیا تے میں لے لئیاں۔ میں کہیا چل میں مولی والا پرانٹھا کھا لینی آں۔ کیونکہ آلو تھوڑے لگدے نیں۔ نال کل اوہ کڑھی بنائی سی چولاں والی تے اوہ ہاں، کل پچ دی کڑھی تے اوہ نویں چاول بنائے، بہت مزہ آیا۔ اوہ راتیں کھادی۔ ہاں، رات نوں ای بنائی بھین بھائیو، اپنا کڑھی تے رات نوں کھادی گئی تے جناب اوہ فیر راتیں آلو ایہنے ابال لئے سی ویکھ کے کہ صبح دا ناشتہ نا پرونٹھا بن جائے گا، کڑھی کڑھی ساڈی بچنی کوئی نہیں، تے اس کر کے پرونٹھا بنا رہے آں۔ اور ساڈے واسطے مولی، ہن مینوں لگدا کہ آلو والا پرونٹھا مینوں نہیں ملنا ہیگا۔ ایہہ بچیاں نے کھانا، مولی رگڑنے آں، کوئی مولی والا پرونٹھا بنانا پینا۔ اوہ رگڑنی پینی اے فیر۔ ہاں جی، اک مولی رگڑنے آں تے تہانوں وی میں مولی ویسے داں گی آلو والی روٹی، تسی وی نہیں، کوئی نہیں، دے دینا۔ تے میں مولی والا مینوں ویسے پسند اے۔ تے میں کہندی آں چل کھا ای لینی آں، ویسے کھاندی میں نہیں پرانٹھا، سکی روٹی کھانی ہوندی اے یا نرم چیز۔ آہ کچھ بن رہیا جی جناب۔ ہاں، حرا فاطمہ وی ادھر بیٹھی کر رہی، کہندی میں وی اتھے بیٹھی آں، میرے ول کیمرہ مارو۔ ہاں، فاطمہ نے آج ایہہ وی کھا رہی اے پرونٹھا۔ ادھر غفران صاحب وی ناشتہ کر رہے نیں، وکھرے وکھرے بیٹھے۔ میں کہندا چارپائی ڈاہ لو تے کی۔ میں ہو کے اگے پچھے باہر نکلیا، میں مکمل آلو ابالنا بولن دا نہیں دسیا میں۔ فیر اسیں تہانوں اڈیکدے رہیے تے لیٹ ہو جاندے آں۔ تسیں ذرا لیٹ آندے او کم توں، اسیں وی کم کرنا ہوندا اے۔ سویلے سویلے اوتھے چلھے لاگے نھیرا ہو جاندا باہر۔ تے ایہہ کہ بچے وی، ایہہ سخت رہ گئے نیں، ابالے نہیں گئے صحیح اے۔ رہ ای سخت گئے نیں کہ ابالے تے ہے ای، اگ وی بہت زیادہ لائی اے، سمجھ نہیں آئی بھئی آلو گلے ای نہیں۔ آلو کو ٹھیک نہیں ہیگے، آلو کو ٹھیک نہیں۔ ایہہ زیادہ آلو ایہہ پین گے پرونٹھے چ۔ ہاں جی، ایہہ تھوڑا کُ ہے سی، میں سارا ای ایہدے چ پا لیا۔ ہن میں کتے دوسری روٹی چ وی پانا فیر تھوڑا۔ ہاں جی، ماشاءاللہ، کیا بات اے۔ کسے دن بناواں گے، ایہہ ارادہ بنایا، کسے دن بناواں گے آلو والی روٹی، نال ساگ ہووے تے نال اتے مکھن ہووے۔ تے اوہ ہے نہیں۔ ہائے ہائے، کیا بات اے۔ ہاں۔ ساگ مکھن، میں تے ساگ ویسے لین جانا سی، میں تے کنے دن ہوئے کہندی ساگ لے کے آئیے، گندلاں دا ساگ پکاواں گے اسیں۔ آہو، پتہ کراں گا میں کہ پیلی چ، کیہدی پیلی چ لیاواں گے۔ میں تے تہانوں ایہی کہنا، میں کتے لین چلیے تے ساگ پکائیے لیا کے۔ ہاں۔ لوکاں نے تے ساگ کھا وی لیا، اینڈ ہو گیا۔ اسیں ہجے لیاندا نہیں۔ آہو، اسیں لیاندا نہیں۔ باقی اوہ نا، کئی لوکاں نے لیا کے کھا لئے، کنے کنے واری پکا وی لئے نیں۔ پر میں پتہ ای نہیں کیتا کہ پچھیا نہیں، پچھاں گے کسے کول جا کے۔ اوہو۔ مونیکا پورا کرے گا نہیں۔ ہور؟ اچھا۔ بس ہن تساں مولی والا وی ملدا، اچھا۔ گھیو تے ہن ای لے کے آیا پیکٹ تے، ایہہ کہ سخت سی، ڈبے وچ نہیں میں پایا۔ آہ کہ سردی آ نا، سردی آ، جم بہت گیا تے فیر میں رہن دتا پیکٹ چ ای، چھیتی چھیتی۔ ایس طرح ہویا جی پرونٹھا تیار۔ باقی مینوں کہندی پئی آ کہ مولی رگڑ دے مینوں۔ میں مولی رگڑدا، ہن چلو نا کم لگی ہوئی اے، میں رگڑدا تھوڑی جیہی جنی کو کرنی اے۔ لو جی، کوٹ لاہ کے ایدھر رکھیا ہوندا۔ کوٹ کیونکہ ٹنگن نوں جگہ کوئی نہیں تے رکھیا، تے ہن کرنے اپنی تیاری شیاری۔ ہو گیا کوٹ ساڈا۔ جیہڑا کوٹ تری پایا تھلے جرسی آ، اتوں کوٹ پایا تے ٹھنڈ، کیونکہ ٹھنڈ شنڈ فیر ای ہوندی اے، رکشے چ ٹھنڈ لگدی وی اے۔ ایہہ لو جی، بن گیا جی باؤ صاحب۔ ہاں جی، باؤ بن گیا جی۔ مفلر رکھیا ہوندا، نال چادر وی ہوندی اے، میں چادر رکشے تھلے رکھ چھڈنا۔ فیر نھیرا سویرا وی ہوندا، کتے جانا ای پیندا، چادر لیندا، مفلر نال رکھیا ہوندا۔ ہن باؤ بنے نا صحیح۔ اچھا۔ ہاں جی۔ لو جی، لو۔ لو جی، ناشتہ ہن لیاؤ، ناشتہ دیو مینوں، ناشتہ کرنے آں۔ لیاؤ ناشتہ۔ ناشتہ کرو جی، میں تہاڈی پرانٹھا بنایا گرم گرم، کھاؤ۔ میں ڈبے چ رکھیا، میں کہندی ہن بہہ جاؤ دھپے۔ آہو، دھپے بنانا۔ لیاؤ جی۔ میں صبح باہر نا سیر کرن چل گیا، باہر سیر کیتی تے دھند بڑی تے میں موبائل نال نہیں لے گیا۔ تے ایہناں نے نہیں غور کیتی، ایہناں نے وی اوہ آلو اولو بنائے، بنا کے پرونٹھا بنانا شروع کرتا۔ ولاگ فیر نہیں شروع کیتا، فیر میں آیا تے فیر آ کے میں ولاگ شروع کیتا۔ جس طرح تہانوں دسیا پہلے تسیں ویکھیا اے۔ ناشتہ سارے۔ بسم اللہ کرو۔ آ باؤ ہن فیر لگ پئے نیں، پہلے وی کھادی اے نا، فیر لگ پئے نیں ہن۔ ہاں؟ بار بار پہلے کھا لئی اے۔ آہ، تسیں تے کھادی نہیں ہوندی تے توں گھروں کھادی ہوندی اے۔ ہاں جی۔ میریاں نکیاں نکیاں پکا لئیاں ماما نے روٹیاں۔ ایہہ لو جی، پرونٹھا ساڈا ہو گیا تیار۔ ہاں جی۔ لیاؤ، لیاؤ، آہ پانی the glass آ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واہ جی واہ، آلو والا پرونٹھا میرے واسطے بچا لیا سی۔ ہاں جی۔ اچھا، تے مولی والا تسیں کھا لیا۔ واہ، آلو وچ لگے ہوئے۔ واہ جی واہ۔ ٹھنڈا ہو گیا ویسے، گرم گرم ای۔ نا میں تسیں شوق نال۔ ہاں۔ آہ چھوٹے بھائی ہوراں نے پکایا سی، اوہ پونچھواں سالن دا، ایہہ وی کولی دے گیا سی، اوہ کہندا کھا لو۔ میں کہیا جو پونچھواں سالن جیہڑا سپیشل ہوندا، میں کہیا چل بھائی وی کھا لے گا یا بھابی ہونی وی کھا لاں گے۔ باقی آلو والا ایہہ پرونٹھا پکا لیا سی ویسے، تے نال عاصمہ نے رکھ لیا، میں کہنا کہ کھا لا توں، میں سادی روٹی پکائی، اوہ نہ کھا لے۔ میں کہندی آں بھئی کھا لو ہن تسیں۔ تسیں لے آیو، اسیں آپے خود گھر بنا لاں گے۔ آہو، لیاواں گا میں وی ویکھ کے اوہ آرڈر۔ اج کل شادیاں the order ہوندا نا، شادیاں the order گوشت والے کول، تے فیر ہون گے تے فیر لیاواں گا جا کے۔ آہ غفران وی کھا رہیا، حرم نے وی ویکھو۔ لو جی، ایہہ ڈبل ڈبل ناشتہ۔ پہلے جدوں پکدی ہوندی آ، اودوں وی کھڑدے نیں، فیر جدوں میں بہنا، میرے نال وی لگ پیندے نیں۔ میرے نال وی ایہناں نوں عادت اے یا کی، ایہناں نال وی پھڑدے نیں۔